نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم انا اعطيناك الكوثر آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الامين قال النبي صلى الله عليه وسلم ذكر الانبياء من العبادة وذكر الصالحين كفارة قال النبي صلى الله عليه وسلم من قرأ من القرآن حرفا فله عشر حسنات قال الله تبارك وتعالى في شان حبيبه وحبيبنا ولبيبه ولبيبنا ومحبوبه ومحبوبنا مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بآواز بلند قرض سمجھ کے نہیں بلکہ فرض سمجھ کے حضور دی ذات سے درود پاک پڑھو ساری سرکی زبان عاشقہ دے اد لوگوں قرآن ورگی کتاب کوئی نہیں تو حسین ورگا نواب کوئی نہیں جڑے منے دیو ہاتھ چاہ کے ذرا بولو سبحان اللہ اد قرآن ورگی کتاب کوئی نہیں تو حسین ورگا نواب کوئی نہیں اوے سنیو پڑھو میرے آقا دی ذات دے درود و سلام ہی تو بد کے بڑا ثواب کوئی نہیں یہ ذہن یہ عقیدہ بنا کے سارے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ یا الہی آئے تھے جس کام کو وہ کام نہ بگڑے سر جائے تو جائے مگر اسلام نہ بگڑے یا الہی ہم رہیں یا نہ رہیں پر یہ دعا ہے دل کی کہ دین احمد رہے اور عزت قرآن رہے بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ پڑھو سارے صلو علیہ وآلہ سونا آمینہ دا چانتے دا جگ تے نسانی جڑے منے دیو بولو سبحان اللہ سونا آمینہ دا چان سونا آمینہ دا چان تے دا جگ تے نسانی سونا آمینہ دا چان تے دا جگ تے نسانی رب نور بڑا ید نام کھڑا نورانی سونا آمینہ دا چان شان منا تیرا ملک ہوئے تو بے شک سال دے بعد منا سادے نال منا تیری مرضی ہے یا آج ٹھیکے آزاد منا منصور نہ من کہیں ملا دی جے مومن ہے میلاد منا سونا آمینہ دا چان سونا آمینہ دا چان تو سارا دے گا بیب سارے جگ دے طبیب تو سارا دے گا بیب سارے جگ دے طبیب سارے دکھڑے مٹو دور ہوئے پریشانی سونا آمینہ دا چان تو سوہرا جگ تو بد سوہرا جنہ اے ایمان ہے ذرا ہاتھ چاہ کے بولو سبحان اللہ تو تیری زلف کمال دے عاشق ہے تیری گال میٹھی بد باکھی تو تیری ہر ایک گال دے عاشق ہے دل نور
اسا لجپال دے عاشق ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری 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 تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ کی حمد و ثنا بعد نہایت واجب الاحترام بزرگان دین برادران اسلام اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے اللہ اساں ساریاں دا آمنا مل باہنا قبول و منظور فرماوے جنہاں احباب نے محفل سونی بڑی اللہ ساریاں دے عمرہ دے اندر رزق دے اندر مال جان دے اندر برکت رحمت عطا فرماوے خصوصا جنہاں دی محبت دے نال بندہ نچیز حاضر ہویا میرے برادر مکرم حضرت علامہ قاری محمد سفتین رضوی صاحب جڑے میرے ہم مکتب ساتھی بھی ہیں آپ دی محبت دے نال بندہ نہ چیز حاضر ہے اللہ پاک انہاں دے علم دے اندر عمل دے اندر برکت رحمت عطا فرماوے میرا اللہ اونچا آمین حضرات محترم مختصر ٹائم ہے میں کوئی عالم یا کوئی مفتی یا کوئی خطیب نہیں یہ علماء دی موجودگی دے اندر ایک سبق سناون دا شرف حاصل کیتے اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ اساں سارے کو سونے نبی دی محبت عطا فرماوے سنگیو یاد رکھا ہے کائنات مک سکدی ہے میرے نبی دی شان چ کمی نہیں آ سکتی میرے نبی دی شان چ کمی نہیں آ سکتی بھاویں ہالینڈ دے سور گستاخی کریں بھاویں سویڈن دے بے ایمان گستاخیاں کریں بھاویں قرآن مجید دی بے حرمتی کریں حضرات محترم کیونکہ اللہ نے اپنے محبوب دی شان دی ذمہ داری خود چاہتی ہے کائنات ساری بدل سکتی ہے میرے نبی دی شان چ فرق نہیں آ سکتا آؤ ذرا ہن میں دساواں مختصر ٹائم دے اندر جو نبی دی عاشقاں کیویں محبت کیتی حضور دے نال ذرا محبت نال اللہ سبحان اللہ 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 امام الانبیاء دی ذات غلاموں میری ملت دے نوجوانوں سونی محفل چاون والے نبی دے غلاموں ذرا توجہ فرماؤ مسلمانوں میں تہاڈے سامنے اللہ دے قرآن دی ایک آیت مبارک پڑھی اللہ نے قرآن کریم دے اندر فرمایا ہے خالق کائنات فرمایا ہے فرمایا انا خالق کائنات مالک کائنات فرمایا ہے بے شک محبوب اسا تاکو خیر کثیر عطا فرمایا ہے تاکو خیر کثیر عطا فرمایا ہے سنو نبی دے غلاموں مسلمانوں امام فخر الدین رازی علیہ رحمہ فرمینے اللہ رب العالمین فرمائے خیر کثیر تو مراد سونیا اسا تاکو آل نبی عطا فرما چھوڑیے میرے نبی دے غلاموں ذرا غور فرماؤ جڑا میرے نبی دے صاحبزادے حضرت عبداللہ حضرت قاسم حضرت ابراہیم سرکار دنیا تو پردہ فرمایا ہے چند کافر چل دے میرے نبی دی بارگاہ وچ آگے آدھے محمد ماد اللہ تیری نسل ختم تھی گیا تیری نسل مک گئی میرے نبی دے غلاموں میرے آقا پریشان تھے غمگین تھے خالق کائنات مالک کائنات فرمائے لا تحزن سونیا پریشان نتی گھبرانا میرا بے نیاز کافری میں پیادل اللہ فرمائے سونیا انا سارے نہ بولو جنہوں کو قرآن چنگا لگے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ اللہ فرمائے سونیا اسا تاکو خیر کثیر عطا فرمایا ہے امام فخر الدین رازی علیہ رحمہ فرمائے اللہ نے فرمایا سونیا اسا تاکو آل نبی عطا فرمائیے میرے نبی دے غلام کون آل نبی ہے او آل نبی میرے نبی دے غلام جنہوں کو پنج تانگا گھرانا آکھیا بے دے او آل نبی جن دے اندر پھل حضرت امام حسن پاک بھی آدل او آل نبی جن دے اندر پھل حضرت امام حسین بھی آدل حسینی بولے تا صحیح سبحان اللہ جن دے اندر پھل حضرت امام حسین پاک بھی آدل میرے نبی دے غلاموں کون حضرت امام حسین ذرا توجہ فرماؤ نبی دے غلاموں مدینہ طیبہ دی سرزمین مسجد نبوی ہے مسجد نبوی ہے عام مسجد نہیں او مسجد نبوی جتا ایک نماز پڑھو 50,000 نماز دا ثواب مل جائے یا اللہ جڑا ہو اونچی سبحان اللہ بولے ہی سال مدینے دی حاضری
نصیب فرما جاؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام مسجد نبوی دے اندر آمنہ دا لال تشریف فرمائے نبیاں دا سردار تشریف فرمائے گود دے اندر جنتی جوانہ دا سردار تشریف فرمائے گود دے اندر میرا پیر حسین تشریف فرمائے نبی علیہ الصلوۃ والسلام دے غلام مسلمانوں ایک دور کو چلدا ہویا عربی آیا ہے نبی دا غلام آیا ہے سونے نبی دا دیوانہ آیا ہے آ کے میرے نبی دی شان بارگاہ دے اندر سلام پیش کیتے سی سلام پیش کرن تو بعد سامنے بائے گئے مسلمانوں جدا سامنے بیٹھے دیکھ کے پریشان تھی گئے غمگین تھی من لگے آئے حیران تھی من لگے میرے آقا فرمائے میرا غلام خیر تگے پریشان کیوں تھی گیا ہے حیران کیوں تھی گیا ہے آدھے سونیا میں کچھ سوچے دا بیٹھا بھائی سی بتائیں سب لوگ میں سوچے دے بیٹھے پتہ نہیں مولوی کتوں آ گئے میرے آقا علیہ السلام دے غلام میں آتا رہے بنا اگر مولوی نہ ہو دے سارے کنت اذان کوئی نہ رہے بیا اگر مولوی نہ ہو دے تا کچھ سارے جنازے کوئی نہ پڑھا بیا اگر مولوی نہ ہو دے سا کچھ قبر دفنا کے اوپر اذان کوئی نہ رہے بیا آج مولوی کو لسا ایمیں کنارہ کرنے آئے ایمیں لک دے جی میں کام بلیل کو لک دے کہ مولوی دا احسان ہے سارے ہوتے ہیں انہاں سارے کرنے اذان دیتے ہیں آج مرونو سارے جنازے پڑھیں دیں تھاکو قبر چلہا کے اتے کھاڑ کے اذان دینے سارے بارے چنگا سوچیں دیں نا ایسا بھاویں نہ دے بارے چنگا نہیں سوچیں دیں وہ سارے بارے چنگا سوچیں دیں آنکھو سبحان اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام آدھے سونیا میں سوچیں دا بیٹھا میرے آقا فرمائے کیا سوچیں دا بیٹھے آدھے سونیا سوچیں دا بیٹھا جڑے محبوب دی نالین مبارک جمعن واسطے اللہ دا عرش مجید کھڑا سکھ دائے او محبوبی بال کو بیٹھا چم دے اے بال کونے اے بال کونے میرے پاک نبی فرمایا ہے تو نہیں بھی جاندہ آدھے سونیا میں نہیں جاندہ کون والے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام تک عاشق مندر کشی کر کے آدھے میرے نبی فرمایا کول نبیوں دی حکمت دا آدتا پیغام حسین جگہ کل ایمان علی لوگو اوے کل اسلام حسین اگر اللہ رب العالمین نے امام حسین کو امام علی مقام کو مرتبہ تے مقام اتنا عطا فرمائے تب امام حسین نے بھی دین دا پہرےداری دے کے نہیں گئی ہے جنہاں دین تے وقت ہے میرے حسین سوچیا تے نہیں نا حسین گھر بے کے گدیاں تے نہیں بچائیاں حسین گھر بے کے اپنے آستانے تے نہیں بچائے بلکہ حسین 72 تانا لائے کے کربلا دی دھرتی تے حاضر اللہ اکبر میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں مسلمانوں میرے پیر حسین کو اللہ جتنا مقام زیادہ عطا فرمائے اللہ انہیں امتحان بھی زیادہ کی دے میرے نبی دے غلاموں جدا دین تے وقت آگی آئے جدا قرآن تے وقت آگی آئے میرے پیر حسین نے اپنے شہزادے نال لائے اپنے جناب اعلیٰ نواز نال لائے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں ہون توجہ فرماؤ گل آخری تے اجازت بھی آگیلدہ نبی دے غلاموں جدا دین تے وقت آیا ہے میرے حسین اپنا گھرانہ نہ لایا ہے حسین چلتا کربلا دی دھرتی تے پہنچے آئے کربلا دی سر زمین تے پہنچے میرے نبی دے غلاموں میرے حسین کربلا دی دھرتی تے بن کے سبق لیتے لوگوں اور جدا دین دی گال آونے بل سوچنا کوئی نہیں جدا قرآن دی گال آونے بل گھبراونا کوئی نہیں یا حسین نساؤ تا صحیح بل کیا کرنا چاہی دائے میرے حسین فرمائے جدا دین دی گال آ جاوے سب کچھ چھوڑ کے میدان دے اندر آ کے دین دے نال وفا کرنی چاہی دیئے دین دے نال پیار کرنا چاہی دائے دین دے نال محبت کرنی چاہی دیئے میرے پیر نے حسین نے ایمیں محبت کی دیئے ساکو تاکو ترس دیتے جو ایمیں محبت کرنی ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں یا محرم الحرام میرا حسین کربلا دی دھرتی تے گیا ہے سامنے شمر کمینہ دوڑ کے آیا ہے آکے آدھے حسین حالی بھی بے
جا تے کو گورنر بھی دینے ہیں تے کو تخت بھی دینے ہیں تے کو زمینہ بھی دینے ہیں تے کو مربع بھی دینے ہیں میرے حسین فرمائے نا تانوں نہیں پتا میرے جسم دے اندر علی دا خون دوڑدا ہے میرے جسم دے اندر حیدر کرار دا خون دوڑدا ہے میرے نبی دے غلاموں فرمایا جاتے تک عدالت عادل رہے او تو تک قانون نہ بکیا ایمان دے تاجر بکدے رہے حق دا مضمون نہ بکیا بولی لگ گئی حاکم عقلاں دیے پر کتار جنون نہ بکیا بولی لگ گئی حاکم عقلاں دیے پر کتار جنون نہ بکیا ایمان دے تاجر بکدے رہے حیدر دا خون نہ بکیا میرے نبی علیہ السلام دے غلام ہون سنو نبی دے دیوانے ہو کربلا دی دھرتی تے دین دے اتے پیرا دے کے حسین نسیا محمد عربی دے دین دے نال وفا کرنی ہے میرے آقا دے غلام آج دے سطور دے اندر ذرا دیکھو تا صحیح کدے کس پاسو فراسو جو میرے نبی دی گستاخی کر دے کدے سویٹا دے ملکج قرآن دی بے حرمتی کر دے لیکن مسلمانہ کو پتہ بھی کوئی نہیں لگیا میرے آقا علیہ السلام دے غلام ایک پیچھے اتباون والا بابا بولو تا صحیح یار ایک ویل چیئر تے باون والا بابا حضرات محترم خود بظاہر ویل چیئر تے باون والا ہی لیکن ساری امت کو جگا کے رکھ دیا ساری امت کو ہکے پلیٹ فارم تے کھڑا کر کے ناصری تے سی لوگوں یاد رکھا ہے اساں حسین دے غلام ہیں نہ بک دے ہیں تے نہ ہی جھک دے ہیں نہ حسین دے خاطر بک دے تے نہ جھک دے فرمایا جنا دین دی گال آسی تا اساں اپنا ہر مال ہر چیز چھوڑ کے میدان چ آسو اپنے نبی دے نال وفا کرے سو اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ اساں سارے کو حضور دی محبت عطا فرماوے حضرات محترم نمازاں پڑھی رکھے بندہ دل وچ میرے نبی دی محبت نہیں تے نماز فائدہ نہیں دیونا ہاں اگر میرے نبی دی محبت دل وچ نہیں قرآن پڑھی رکھے قرآن فائدہ نہیں دیونا اگر دل وچ میرے نبی دی محبت نہیں انسان جتنے حج کی رکھے عمرے کی رکھے زکاة ادا کی رکھے حضرات محترم بظاہر سارا کچھ کی رکھے اگر دل وچ میرے نبی دی محبت نہیں تو فائدہ کوئی چیز نہیں دیونا اگر میرے نبی دی محبت دل وچ ہے تو بل قیامت الدیوار بگڑی بن وننی ہے اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ اساں سارے دی حاضری قبول فرماوے